مکتب از تدبیر او گیرد نظام. مکتب تعلیم گاہ کو کہتے ہیں. وہ دی پہلی نظری تعلیم تے ہوندی ہے فرعون دی. وہ دا نظام اپنے ہاتھ وچ کردا ہے. کیوں؟ تابکہ میں خواجہ اندیشد غلام، تاکہ اس مکتب چو غلام تے لونڈے تیار ہون، پھر انہاں لونڈیاں نو جویں آکھیا جاوے اوویں کرن. ہوئے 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 فرعون دی مرضی دے عین مطابق غلام چلے. فرعون تعلیمی ادارے نو اس واسطے اپنے قبضے کردا ہے کہ ایدے وچوں تیار ہو کے ہی تے میرے ٹٹو بنن گے، تے انہاں ٹٹواں نے میرا کام سارا چلاونا ہے. میں جو آکھاں خدا واں تے انہاں مننا دے تاں ہے. جے کسے ہور دے سبق پڑھے ہون گے تے مینوں کیویں منن گے؟ لہذا پہلوں ہی انہاں دی رگ ہے بول دے نہیں. جنہوں آخدے نے گلا تو گھونٹ دیا اہل مدرسہ نے تیرا، گلا تو گھونٹ دیا اہل مدرسہ نے تیرا، کہاں سے آئے صدائے لا الہ الا اللہ. شیخ ملت بہادی سے دل نشین، بر مراد او کند تدبیر دی. فرماندا ہے دوجی نشانی تینوں فرعوناں دی اے دسنا. فرعون دے دور دے ملا پیر اقبال فرماندا ہے فرعون دے دور دے ملا دے پیر مجدد تے بن بیٹھن گے، لیکن جدوں بھی گل کرن گے او فرعون نو راضی تے خوش کرن دی کرن گے، فرعون نو ناراض کرن دی گل کدی نہیں کرن گے. او جنی تجدید کرن گے مجدد صاحب کوئی ادھر بیٹھا ہونا ہے، کوئی ادھر بیٹھا ہونا ہے، کوئی ادھر بیٹھا ہونا ہے. جنی بھی تجدید ہوے گی پر مراد او فرعوناں دی مراد دے مطابق ہونی ہے. لکھ لعنت ہو جائے مجدداں دے جڑے فرعون دی مراد دے مطابق دین بدل دے جان. اور نبیاں دے وارث فرعوناں دے نال دین نہیں مروڑ دے، او تے دین حق نال فرعوناں نو مروڑ چھڈ دے. زندہ باد زندہ باد. بے نصیب آمد دے اولاد غیور، جان
ہاں بتن چوں مردہ درخواہ کے گو فرماندہ اگلی نشانی ہے فرعون دے دور دے جڑے بھی لوگ ہوندے نے وہ بہتے انج بن جاندے نے انہاں دی اولاد بے غیرت جمدی غیرت تو خالی ماں بہن تھی دی غیرت اندر نہیں رکھن گے انج لگے گا جی میں قبر دے اندر مردہ پیا ہے جی میں مردے نو فکر نہیں ہوندی ایویں اونوں بھی فکر نہیں ہونی جے اولاد بے غیرت پیدا ہو رہی ہوئے سمجھ لو فرعون تے حاکم ہے پھر وہی دعا منگی جڑی حضرت موسیٰ نے منگی او بولو مرے ساڈے اگے انگریزی چمونے کی کھلون نہیں سمجھ لگی ہے انگریزی چمونے سانو اللہ پاک نے او دے حکم دے پابند سانو بیان دا حکم ہے وہ کر رہے ہیں اگلا شیر سن نشانی بڑی کمال دی دسی از حیات گانا پیرانے کوہل نوجوان چوزنا مشغول تن فرماتا اگلی نشانی ہے حیات و خالی بڈھے ہون گے حیات و خالی بڈھے ہون گے یعنی بڈھے بے حیا ہون گے تے نوجوان رنا وانگوں اپنے حسن و جمال تے میک اپ وچ مصروف رہن گے منڈا 24 گھنٹے انج بنے گا جی بڈھی نے کسے کول جانا ہے تے بڈھا بے حیا ہوے گا بڈھا بے حیا ہوے گا جنہوں آندے نے قبر لتاں بھی ہون گیاں مڑ بھی شیر تازہ ہوے گی فلم تو تازہ ویکھے گا ڈرامے تو بغیر سونا گوارا نہیں کرے گا پینٹ وچ رہنا اپنے واسطے فخر تے غرور سمجھے گا اقبال فرما دے جسلے بڈھے جی بے حیا دسن جسلے نوجوان خسرے رنا وانگو دسن سمجھ لوی ہن کسے فرعون لعنتی دی حکومت امام الغارت حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب سراپا غارت خواجہ محمد شفیع چشتی لاجپال جیوے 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 بول دے عمر ہوئے ہائے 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 یہ پوری نظم ہے فارسی دے اندر بس ایک دو شعر سنا کے انہوں بند کرنے ہیں دخترانے اوپر زلفے خود شوخ چشموں خود نما خردگی
تے رنا دا حال پہ دسدا ہے سناوا کسے مرد دی گل پہ سنانا کسے خسرے دی نہیں خسرا کنجر ہوئے دے ہو جیاں گلاں کردا ہی نہیں او بولو مرے کدی یاد سے کریں گا اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد فرماندا ہے فرعون دے دور دیاں بیبییاں دا حال ہونا ہے اپنے زلف دیاں قیدی ہون گیاں ہر ویلے والاں دے بناون واسطے نویاں تو نویاں چیزاں لبن گیاں اسے چکر وچ رہن گیاں باہر نکلن گیاں تے کوشش کرن گیاں کوئی ساڈے وال ویکھ لوے جڑی وال وکھاون دے چکر وچ ہوے فرماندا ہے سمجھی اے فرعون دی دھی ہے اے فرعون دے معاشرے دی رہن والی جمن والی ہے اینو نبوت دا فیض حاصل نہیں ہویا ہائے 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 لاکھ لعنت ہے انہاں مفتیاں دے جڑے فلم دے جواز دے بھی فتوے دین یار اللہ اکبر کیا لفظ نے دختران اوبا زلف خود اسیر فرعون دے دور دیاں تھیاں رنا بہنا اپنے والاں دے چکر وچ رہن گیاں شوخ چشموں بے حیا ہون گیاں بندے نال گل کرن گیاں تے بندہ شرما کے اکھ ہٹا لوے گا اونے نہیں ہٹاونی شوخ چشم بے حیا باڈی لینگویج خود نما کوشش کرے گی ہر تھان تے اپنی نمائش دی ایس دنیا تے کم نہیں نہ ہوندا آپاں تے فرعون دیاں گلاں پکڑنے نا ہاں جی لاکھ لعنت انہاں دے اوتے نہیں سمجھ لگی جڑے فرعون دے کام کر آپاں دے فرعون دی گل پکڑنے ہیں نا شوخ چشم و خود نما اپنی نمائش کرنے والی اپنے آپ نو لوگ ہر کسی نو وکھان والی کوشش کرے گی میرا کوئی نہ کوئی پاسا ویکھ ہی لوے دہاڑے میں گزرے ہی نہ لکن دی عادت تے انہوں ہونی ہی نہیں کیونکہ فرعون دی دھی بنی کھڑی ہے اقبال کہہ رہے ہیں میں نہیں کہہ رہا وہ کہندے موسیٰ نال تعلق نہیں رکھ دی یہ تھے نبوت دا فیض کوئی نہیں یہ تھے فرعون دی نحوست ہے خوردہ کی ہوئے چھوٹا جا چھوٹے تو چھوٹا بھی نا عیب نقص انہوں نظر آوے گا کادا اپنے تن نو سجاوانے یہ صابن کپڑے یہ کیا لگا ہوا ہے میں تو نہیں پہنتی اور بالوں میں یہ پتہ نہیں بیوٹی پارلر پر گئی تھی لیکن وہ اندھا فٹے مجھے ہوئی جی بڑی دا
خردہ گیر، یہ ترے صفتاں اقبال نے دسیاں، چار، اپنی زلف دی قیدی ہوے گی، بے حیا اکھ ہوے گی، اپنی نمائش وچ مصروف ہوے گی، نکے نکے عیب تن دے کڈ کے پاسے رکھ کے لوکاں دی نگاہ وچ پسند ہون دے جذبے نال معمور تے سرشار ہونی۔ وہ سمجھ لے فرعون دا دور ہے، اوتھے نبیاں دا پھر دور نہ آکھیوں۔ اقبال فرما رہے ہیں، میں نہیں کہہ رہا، بول دے ہو کہ نہیں؟ ہائے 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 ہائے، ایک شعر بس رہ گیا ہے، ان گلاں بتھیریاں نے وچ کیتیاں، اقبال ہے پھر تین پتہ ہے۔ سبحان اللہ، ایک شعر وچ کہہ گیا ہے، النیا کا دفتر اندر بغل الامان از گفتہ بے عمل، فرما دے فرعون دے دور دے مولویاں دے تعلیم والیاں دے بغلاں دے وچ کتاباں تے بڑیاں ہوندیاں نے، پر عمل کوئی نہیں ہوندا۔